اچھا یزید کتا مریا کی یا ٹوڑے انہیں کھترین دے اس بے ایمان جو ایڈے ظلم کیتے او دلال کے بڑی پہلے حدیث پڑھا سبحان اللہ حرمت الجنت والا من ظلم اہل بیتی توجہ ہے حرمت الجنت والا من ظلم اہل بیت سرکار فرما جائے میری آل تے ظلم کیتے او دو تے رب جنت حرام کر چکا ایک روایت ہے جو درد دے کولانج نال مرے ایک روایت ہے وہ شکار تے ودہا فوج بھی چلا گئی ریت تے پھنس گیا ایریاں ڈر گئے کہ پیاسا مرے تے جیڑی روایت میرا کلیجہ ٹھڑے دی ماں سنا ایک راہب دی دھی چٹی چمڑی دے اوتے دل لا گئی اس سرجون نامی جسوس گلے اس پہ وانج لمبر ملا تساں کیوں چوپ حسین نہیں ہوندے سبحان اللہ سبحان اللہ کیا بات جڑے پرائیاں تھیاں نال نمبر ملا میں نے حسین نہیں ہوندے نہیں یا یزید سبحان اللہ کی چوپ پہ لو خیر ہے سبحان اللہ نباہی و من یلعب بالقرد والکلاب ویشرب الخمر فرمایا یزید دی بیعت کرن کتے لڑیندا ہے باندر نچاندا ہے شراب پیندا ہے میرے ہتھاں نوں میرے نانے چومے کٹوا تا سگنا شرابی دے ہتھ وچ سبحان اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ اعظم پاکستان مفتی عبد الحمید چشتی صاحب کھوتے کول کسے پچھیا جو بھنگ کیوں نوں کھمدا اسا کہ میں سنی ودا بندہ کھا لوے تے کھوتا بندا میں تے پہلو کھوتا ہو کے بھنگ نہ کھاوے تو بندہ ہو کے شراب پی میں لعنت نہیں تیرے جمعے سجے کبھے بھی کیا بے کے دا موڑ خراب ہویا اس حسین چھوئے رکھیا اے سرجون نو بے اونو عاشق نو آکھیں وچولے کا ڈڈریکٹا وقت مکر رہا ہو گھوڑے تے چاڑھ کے آ گیا اس سین کیتا حسین چھوئے خنجر پنڈلی نال چا بنے اس تے اتو سلوار دا پہنچا چاڑھ بیٹھی دشتِ حوارین شہرِ حمص دے قریب اتھے اپنے ٹھٹی آوائی مغرب شادہ ٹیم آئی مغرب تے شادہ درمیان آنکھیں لگا اتھے نہ باہر ہوں ایسا کہا ٹھیک ہے باہر آنے اے تلے لتھے مشوکائی نال آئی شراب پیتی ودا مست جو ہے نا تے نشے چنجے لیٹ گیا اے چھوئر چھکیا خنجر پہلو تے ڈھیڑ چیرے اس موڑے دی چھاتی تے چڑھ کے ایک تاریخی جملہ کیا سکا کتے آجے تو آل نبی دا نہیں بنے میرا چیر دیتو ملاد جیس یزید رو تو جنتی بنائی ودہ نان کا ویڑ آئی ہو کتا مریا عیسیٰ تو آڑے بننے ساندھیو سے چوپ روے آئے زور دی غلامی سبحان اللہ اچھا کا ہر ہی کو میسل کہاں اس در کی غلامی اس در کا تو دربان بھی جبریل امی ہے اس در کا تو